نعرہ حیدری، جاری، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، مذہب حق اہل سنت زندہ باد، زندہ باد، اہل سنت جماعت زندہ باد۔ سوک نال نعرہ سنو تاکہ بل میں آواز شروع کراں جو میرا دل نہ دے آج امام حسین دی شہادت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن نعرہ ذوق نال ہوے، یاد رکھ اللہ اکبر دا نعرہ سارے مرد، اللہ اکبر ہر مذہب دا بندہ ہی نعرے کو مرے دے، لیکن یا رسول اللہ دا نعرہ حرامی حلالی دی پہچان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گال کھری جرا یا رسول اللہ دا نعرہ مرے دے مسجد دے اوپر لکھ دے صلوات و سلام علیکا یا رسول اللہ حلالی ماں دے پیر چومے والے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، خلافت آچاریہ حیدری جائی، شاہ سلیمان زندہ باد، پیر پٹھان زندہ باد، کل بلی زندہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون۔ سبحان اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، حسن کی ابتدا حسین، عشق کی انتہا حسین، سایہ مصطفیٰ حسین، مایا مرتضی حسین۔ سر کو کٹا کے پا لیا، سر کو کٹا کے پا لیا، پایا عرش کبریا، سجدے میں جھک کے بن گیا کعبہ اولیاء حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سر کو کٹا کے پا لیا، پایا عرش کبریا، سجدے میں جھک کے بن گیا کعبہ اولیاء حسین۔ سبحان اللہ، واہ حسین۔ حسن کی ابتدا حسین، عشق کی انتہا حسین، نبی سونا حسن حسین کو چومدن بل سنگدن، صحابادن یا رسول اللہ اسا اپنے بالے کو چومدوں، تسا حسنین کو چومدے وی وے، سونا سنگدے وی وے، اے کیا راز ہے؟ نبی سونا مسکرا پین، میٹھے مدنی دے پھول گر گئے، میرا میٹھا مدنی فرمے دے، ان الحسن والحسین ہما رہنا تایا من الدنیا، حسن حسین دنیا وچ میں محمد دے دو پھولن، انہیں کو میں چمدا بھی ہاں سنگدا بھی ہاں۔ نبی سونے انہوں کو پھول فرمایا، پھول معصوم ہے، اے حسنین معصومیت وچ بے مثال، پھول خوشبو ہے، انہیں وچ تقوی دی خوشبو ہے، امامت دی خوشبو ہے، سخاوت دی خوشبو ہے، حیا دی خوشبو ہے، شہادت دی خوشبو ہے۔ سبحان اللہ، نبی سونے حسن حسین کو مونڈے دوتے چاہتا، فرمایا ان الحسن والحسین سیدہ شباب آل الجنہ، بے شک میرے حسن حسین جنت دے نوجوان دے سردار۔ لیکن او مولوی کے جے مردار ہیں، نمک مردار ہیں، اے نبی دا کلمہ پڑھ کے
اے ملہ حسین کو باغی لکھی بیٹھے، یزید کو رحمت اللہ علیہ لکھی بیٹھے، انہیں مولوی دے ہاتھ ترٹ پومن، غیرت پکڑ، انہیں دے نیڑے نہ لگیا کر، نیڑے ہوندے لگ جیدا عقیدہ صحیح ہوے، آ اللہ اکبر میرا ایمان نہیں، یا رسول اللہ دا نعرہ میرے مذہب دی سنا نہیں، اے حق چار یار آدو حق تر دے یا علی دے سنا ہٹر دے، اے جا مذہب دے ٹر پو پچھو جتا دے یا رسول اللہ نہ اکھے سارا نکاح ٹوٹ دے، نکاح ٹوٹی تے بچی اے رول پویا یا رسول اللہ کیوں نہ آکھوں، جرولے محبوب دی مدینے وچ آمد تھئیے او صحابہ کھڑے پڑ دیان، توالا البدر علینا من سنیت الودائی واجبت شکر علینا مادا للہ دائی، حق نہ کھڑے مرے دن نارے کھڑے مرے دن، مدینہ گونج گئے تو جھنڈے چینی اکساوے کپل چھڑیا چاہ کے کھڑے آدن، یڈا دونا یا محمد یا رسول اللہ دے نارے کھڑے مرے دے، لیکن میرا موضوع شہادت ہے، حضرت ابو ہریرہ فرمے دے اب صورت این آیا او کہ جا منظر روسی جس بزم میں تھے ابو بکر و عمر عثمان علی، اس بزم کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، عشق نہ بیٹھن تھے نبی دے دیوانے بڑے بیٹھن، حسن حسین دے دیوانے بڑے بیٹھن، آدھے بیٹھن جیرا لانتی یا رسول اللہ نہیں آدھا، جیرے ملوم دی مسجد دیا صلات و سلام علیہ کا یا رسول اللہ نے لکھا کھڑا، آدھے بیٹھن اصول تک قدم ہی نہیں رکھا، پکے جوانے بچایا بیٹھا، میرے پیر پٹھان دا علاقہ ہے، شاہ سلیمان غیرت مند جوان ہے اور مرد غیرت مند ہوا ہے، وہ جے کو مٹھے مدنی نال پیار ہے ہوندا بیڑا پار ہے، سبحان اللہ ابو ہریرہ فرمے دے صحابہ منظر دے دے بیٹھے ہوں، چاہ مسلم چاہ مشکات المصابی چاہ جامع ترمذی چاہ اہل بیت نبوت دا باب، ابو ہریرہ فرمیندن اب صورت این آیا میں اپنے اکھی نال دیکھے واسا میت اوزن آیا میں نے کنے سنیے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہو آخذن بے گفہ حسین، نبی سونے معصوم حسین دے چھوٹے چھوٹے ہتھے کو پکڑے، پاک حسین دی عمر 6 سال ہے اندے نانے سے اندے پاک ہتھے کو پکڑے، حسین دے ہتھ رسول دے ہتھ وچن، وقادہ ماہو علاقادہ میں رسول اللہ، صحابہ دے دے بیٹھن ابو ہریرہ فرمے دے میں کیا دیکھے پاک حسین دے ہاتھ نانے دے ہاتھ میں دے، پاک حسین دے قدم نانے دے قدمیں دے اتے، اے ملا دے موں دے بجا اے نبی سبق لے دیتے، جیرے حسین دے ہاتھ محمد دے ہاتھ میں چووے او باہی نہیں تھی سمدا، جیرے حسین دا قدم نبی دے قدم دوتے ہوئے او کے شرابی دی بیعت نہیں تھی سکتے، سمجھے یہ یا کہنا پریکٹیکلی طور پہ دکھے دے بیٹھے، والی کوئی نہ مانے پتھرے کلمہ پڑیا چادر لو ٹکڑے تھے لتا سج بلیا ابو جال منیا رب جیندے جندرے مارے دس کون واللہ، اے جندرے جو باندھا نام گئے جنازے دے بعد دعا کیوں نہ مطر بخشی دا بھاوے بخشی جی دے بھاوے جہنم وچ منی اسا اپنے بچے واسطے بخشو، بے شک اللہ
میرے شاہ سلیمان بھی تو ہی منگن ہاتھ چاہ چاہ کے منگن آ میں تو فتح القدیر چاہ کے لکھاوا رب العزت کی قسم ہے جنازے پڑھا مرتے بعد رفع یاد دعا لہو صحابہ دے جنازے پڑھا مرتے بعد ہاتھ چاہ چاہ کے میرے پاک محمد تو ہی منگن میں نوا مذہب نہیں مانگ سکتا نوا مذہب وہ منے سی جرا جہل ہو سی جرا نوا مذہب منے دے اوندا نام میں پتہ ہی کیا رکھی بادا میں دا بھڈورا وہ کہ بھڈورا کی دے میں کہ بھیڑا جن تے بھن مرن اے سارے بھیڑا تو بھاویں بچن تے بھاویں ہن اے دے پچھو اب سورت اے نا یا اکھی نال میٹھے پاک نبی حسین دے پاک ہتھے کو پکڑے وقادہ ماہو علی قادہ میں رسول اللہ پاک حسین دے ہتھ رسول دے ہتھ وچ اے شرابی دے ہتھ وچ پاک ہتھ نہیں بن سکدے حسین دا قدم نبی دے قدمے دے اوتے ہے حسین دا قدم باغی نہیں ہو سکدا جڑے کو باغیاں دے خود لانتی مت ملوں نے ہن جر ویلے پاک نبی حسین دے ہتھے کو پکڑے قدم اپنے شہزادے دے اپنے پیرے تے چ رکھے نے ہن نبی دی محبت حسین نال لیک نبی سونا فرمیندن ترکا اے میرا سونا میٹھا حسینا ترکا ترکا چڑھا چڑھا امام حسین معصوم قدم اپنے نانے سنگ دے پنڈلے دے اوپر رکھ دتن ترکا ترکا اجانی چڑھا ترکا کالا فارا کل غلام امام حسین نے قدم اپنے نانے سیندے رانے تے رکھ دتن آپ خوش تھی کے ٹھر دن وال فرمیندن تارکا تارکا اے حسین چڑھا حسین چڑھتا گئے حتا مادا قادہ میں ہے اللہ صدر رسول اللہ حتا کہ ابو ہریرہ دے میں ڈٹھے نبی دے علم نشرہ دے سینے دے اوتے حسین نے قدم رکھ دتن اے سلیمانیاں میرا عقیدہ ہے نبی دے سینے وچ قرآن ہے جرا سینے دا سوار ہے جرا نبی دے سجدے وچ سوار ہے او ناطق قرآن ہے سبحان اللہ سبحان اللہ یا رسول اللہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہی عین نور تیرا سب گھرانا نور کا جرولے یزید بیعت واسطے مجبور کیتے اے مدینے دا گورنر ولید ہاں اے لوگ آدم سنگھ مکے وچ ہوندی حکومت اے مدینے وچ تے یزید دی بھی حکومت قائم تھی گئی ہے او بیت المقدس تے یہودی چڑھے کھڑن اے نا نا کوئی حجت نہیں وی اے حجت قرآن ہے یا میٹھے مدنی دا فرمان سبحان اللہ سبحان اللہ انہیں مولے دے آنکھ نعرہ کیا کر اے ابو جہل کعبے وچ بت رکھی کھڑا نبی سونے کو پتھر مارے نے ہجرت تے مجبور کیتے نے طائف تے سفر محبوب کیتے نے سفر کیتے یا کہنا مکے کول مدینے پہنچے یا کہنا پیچھے ابو جہل دی پارٹی آ دی ائی وڈا خدا چھوٹے خدا میں تے ذات منا تسا تے راضی ہے نا دیکھو مسلمان دا نبی سفر کر گئے خدا راضی ہے تے سارے بت کعبے وچ لاتن اے ابو جہل دی پارٹی آ دی خدا راضی ہے تے او تے کھڑے پیچھے خدا راضی ہے تے یہودی میں کھڑن بج بج اے تے کو مذہب نصیب ہوے میں او عقیدہ قران والا قابو کیتی ودا جڑا میں کو شاہ سلیمان دسے سبحان اللہ سبحان اللہ پیر پٹھان دسے سبحان اللہ سبحان اللہ سارے کنیکشن ملے ہوئے ہیں میں اپنے مرشد دیکھنا ایک دی لہر آندی پئی ہے نا فلمی بندی پئی ہے اے سگنل ختم دی منجن گال نہیں میں کر سکتا تے زیادہ سگنل ہی ٹوٹیا کھڑے رول مویا آپ ہی مرسی بے کوئی مرے سے اے سارے کنیکشن جڑے کرن وَمَنْ يُدْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا قرآن بیٹھا پڑھتا وہ گمراہ ہے جہاں مرشد کوئی نہیں تو حافظ ہی قرآن میں
کوئی حافظ ہی بیٹھے. وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا. سورت کاف بیٹھا پڑھ دا. اللہ دے گمراہ ہے جرا پہ مرشد ہے. اللہ اللہ کیے جانے سے نہ اللہ ملے. اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. میں اپنے پیر روشن ضمیر شریعت دا پابند 10 سال دی عمر وچ قرآن حفظ کرن والا میرا مرشد خواجہ یوسف مٹھا صاحب سبحان اللہ جے 10 سال دی عمر وچ قرآن حفظ کیتا ہے جے دی کوئی نماز قضا نہ آئی جڑا تہجد دا شریعت دا پابند آ جے تو سے شریف وچ مسیتاں بنو. میں اپنے مرشد کو پوچھا اے میرا مرشد خواجہ یوسف مٹھا تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. خواجہ حامد سنگھ دسے اے خواجہ حامد سنگھ تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. حضور خواجہ موسیٰ سنگھ دسے سونا تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. خواجہ اللہ باش کریم فرمائے سونا تسا ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. شاہ سلیمان فرمائے سونا تسا ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. خدا کو قبلہ عالم فرمائے اے قبلہ عالم تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. حضور فخر جہاں فرمائے سونا تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. حضور نظام الدین اورنگ آبادی فرمائے سونا تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. کلیم اللہ جہاں آبادی فرمائے سونا تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. حضور شیخ یا مدنی فرمائے سونا تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. حضور یا مدنی سہی دسے جیرا عثمان غنی دے کٹھے جنت الفقیر سوتا پائے اے یا مدنی سہی تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. نصیر الدین چراغ دل بھی فرمائے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. سید نظام الدین اولیاء حسینی سید دسے اے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. میں کو حضرت بابا فرید گنج شکر رس ہے اے سونا تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. میں کو حضور قطب الدین بختیار کاکی سید فرمائے سونا تسا اللہ کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. 90 لاکھ کو کلمہ پڑھواون والا سید معین الدین چشتی اجمیری فرمائے جرا لکھ دے شاہ اسد حسین بادشاہ اسد حسین دین اسد حسین دین پناہ اسد حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ اسد حسین. میں کو معین الدین چشتی اجمیری دس ہے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. خواجہ عثمان ہارونی دسے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. شیخ شریف دسے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. حضرت سید مودود چشتی فرمائے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. حضرت ابراہیم بن آدم بلخی جب تخت کو ٹھوکر ماری ہے تخت سکندری کو وہ تھوکتے نہیں ہیں. بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں یا رسول اللہ. سبحان اللہ. اے ابراہیم بن آدم بلخی تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. حضرت ابو اسحاق شامی فرمائے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. فضیل بن عیاض فرمائے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. خواجہ عبد البحر بن زید فرمائے اے سونا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. رابعہ بصری کواری حاف کلندر دے پیر حسن بصری دسے اے حسن بصری تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. میرے پیر شہم شاہ ولایت علی اے علی مولا تسا خدا کو ڈٹھے؟ میں نہیں ڈٹھا. کملی والے نسائے یا رسول اللہ تسا خدا کو ڈٹھے؟ فرمایا رائے تو ربی دیکھ کے آیا کھڑا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. زمین تلے میرا جانی رات اے ملا تو کی بیادی نبی میری مثل اے جھوٹا. زمین تلے محبوب ہوتے پہلا آسمان تلے محبوب ہوتے دوجا آسمان تلے محبوب ہوتے تریجا آسمان تلے محبوب ہوتے چوتھا آسمان تلے محبوب ہوتے پنجواں آسمان تلے محبوب ہوتے چھواں آسمان تلے محبوب ہوتے ستواں آسمان تلے محبوب ہوتے سدرہ تلے محبوب ہوتے جبرائیل تلے محبوب ہوتے عرش تلے محمد دی نالین ہوتے. حقیقت محمدی دے اوت راز کھول بے سن آج قدر نہ کر رونگ نبری ملا یو موبائل بے چیزے نہ نمبر فیڈ نہ ہوئے فون ہی چیندہ ایسی رونگ نمبر ہے سرکا دی بیٹے بند کرے سن
فونی ہونا چاہیے جرا تک سلام کرے دے اج سلام پڑ محمد ہاتھ پکڑ کے جنت سبحان اللہ جاتے بہ راستہ جہنم نہ لوگے دے عقیدے برباد کر بندہ بن لیکن غیرت مند حلالی موالی تیرے ہتھ نہیں آ سکتا حقیقت محمد ہی دے اوت راز کھل ویسن حسینہ کو اپنے حسن دے اوت راز کھل ویسن یوسف جا جا بابا سیدو تک ایسیا اے نجبال ہی قدیم دا لاجا پلے سی سبحان اللہ اے یوم معاشر دیکھیں دیکھ لازا ٹھٹا جھولا بھی ہوں دے دھوپ میں دبائی ہوں دے اے دنیا دی تب پیشے ہی معاشر دی گرمی دیکھی ملا تک اتھا میرے نبی دے شام دا پتہ لگ سی نفسا نفسی ہو سی خدا دی قسم ہے ساری کائنات دی نظر خدا دو ہو سی خدا دی نظر رخ مصطفیٰ دو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے محبوبہ جی میں آدھی پیچھے منظر کیا ہو سی محبوب دے لال منے دا بیٹھے پیچھے محبوب خدا مسکرا دے جنت میں جائے گے اور گریں گے پھول رحمت کے ہم اٹھاتے سارے شہید تھی گئے ہم شکل مصطفیٰ علی اکبر مارے گئے جد سینے وچ پرچھا لگے 18 سال دا علی اکبر جد لاشے کو پاک حسین چاہتے بی بے گوادے میں نے نانے محمد دی شبیرے کو اکبر سالا نوجوان بچڑے کہیں دے نہ مرے اے اکبر میں نے نانے دا شکل والا غارت اے نایا میں دیکھیں دیا گواندارہ تھی گئے رزینہ بے قضاء اللہ اے مولا میں تیری قضاء تے راضیہ ایک اکبر اے رب اکبر ہزار اکبر تیرے رستے قربان کریا کر دے مہا اے معصوم علی اصغر اے 6 مہینے دا پھر ملے پانی نہیں دیتا گھٹ پانی نسی دیتا حسین دے ہتھ دوتے معصوم علی اصغرے او ظالم تیر نال چکے خدا دی قسمے میں کو منبر رسول دی قسمے تیر علی اصغر دی قد کولو بڑا جرمل پیوستہ تھے علی اکبر دے گلے وچ حسین دے بازو وچ آکے لگے آپ تیر چھکے دن معصوم دا خون آسمان دی طرف سٹے من مولا میں نے معصوم پھلتا بھی خون قبول فرما اے سارے شہید ہو گئے اور محمد امام مسلم ابراہیم و محمد علی قاسم علی اکبر غازی عباس اے ویر شیر عباس بھی شہید ہو گئے میں کربلا دے میں چم کے آیا کھڑا سر دے کپڑے نال کو آریا دے کے آیا کھڑا تے جرمے نے میرا حسین کلا بچ گئے یزیدی لشکر گھیرا دیتی کھڑے میرا باپ حسین فرمے دے آل ابنو علیے نل خیر من آل حاشمی سنانو میں تول محمد دا نواسا اندھے تھی گئے حملہ کر دیتے رے علی دا شیر لڑتا پائے ظالمے کو قتل نہ کرے دے او حسین جرا ترے جاڑے دا بھوکا تے پیاسا ہے بڈھے پائے آگ دی گرمی ہے دا محرم جمعے دا دیے اثر دا ٹیم نماز دا وقت میں قربان تھی پوما ظالمے تیرے نال چکے تلوارا مارے نے اے پتھر مارے نے حسین جھڑیا ہے جسم خون وچ لت پتے اے شمر خنجر چا کے سامنے آیا کھڑے
ایڈو شمر خنجر چاہی کھڑے ایڈو حسین کو نماز یادے شمر تو منہ کر کے میرا امام فرمے دے التار فونی قبل حاضر یوم و شمرا میں کو سنان دی میں کونا حل جے تا کوفہ فی زمان ابھی میرے بابے دے دور کوفے آیا ہوے شراب پیتی آوی میرے بابے تے کوسی کوڑے مروے ہن امیر المومنین علی تے کو قید کرایا جرم لے تو قیدیاں وے دس تے کو کھانا کون کھویندا ہا ٹھڈے پانی کون پلیندا ہا اد ہو وا صغیر ابن علی علی دا چھوٹا لال ہا مرل گئے دا لج پال ہا آ فرمیندن ہا آنا ہو ول حسین وہ حسین میں ہا پیاسا ہا خون وچ لپ پتا میں پاڑی نہیں منگدا اوے شمر ذرا حیا کر سجدہ تو کر لینے دے او شمر پور تے ہٹے انج پڑھی نہ نماز نمازیاں نے جڑی پڑھی تا نماز حسین نے نماز ناز نماز ادا پر نماز دا ناز حسین جرل میرا پاک حسین سجدے وچ گئے آدھے سبحان رب یلالا آپ دا سبحان رب یلالا فرما منہا ظالم دا خنجر چلا منہا رب اکبر دا گھوڑ لہا مرا حسین دا سر تن کلو جدا تھی گئے ظالم نے نو کے سنا دے او شرابی نمازی امام دا سر چاہتا ہے علی بابا نبی نانا شجاع تو ہو تو ایسی ہو او سرے نیزے پہ چڑھ کر سنایا کلام اللہ پیغمبر بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو کربلا دے میدان وچ محمد کربلا دے وچ پردے وچ سید زہرا علی اے میرا بچڑا مرحبا یا حسین مرحبا کوئی کاری مدرسے وچ قرآن پڑھے کوئی مسجد وچ قرآن پڑھے کوئی مکتب وچ قرآن پڑھے کوئی عالم منبر تے بہ کے قرآن پڑھے لیکن پاک حسین ابن علی نوکے سنانو منبر بڑھایا اے کربلا کو شام تک اسی ختم قرآن دا سنایا سلام